قال ربکم ادعونی استجب لکم، اللہ نے فرمایا مینوں بلاؤ میں تہاڈی پکار نوں سناں گا۔ لیکن ویکھو کیسے دنیا دار صوفی قسم دے جاہل قسم دے لوگ انہاں رب نو دنیا دے بادشاہاں دے نال ملا دیتا۔ انہاں کہا جی بادشاہ نو ملنا ہوئے وزیر دی ضرورت پیندی، کوٹھے تے چڑھنا ہوئے سیڑھی دی ضرورت پیندی، رب نو ملنا ہوئے تے واسطیاں دی لوڑ پیندی۔ نعوذ باللہ من ذالک، دنیا عرش والا رب انہاں دنیا دے بادشاہاں دے نال ملا دیتا ہے۔ فلا هادي له، أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله، أما بعد فإن أصدق الكلام كتاب الله، وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها فإن كل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون۔ يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما۔ يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا۔ قال الله تبارك وتعالى في كلامه المجيد:
وَإِذَا سَأَلَكَ عِبَادِي أَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ فَلْيَسْتَجِيبُوا لِي وَلْيُؤْمِنُوا بِي لَعَلَّهُمْ يَرْشُدُونَ۔ تمام قسم دی تعریفات، تحمیدات، کبریائیاں، بڑائیاں دی لائق رب العالمین دی ذات ہے، جو پوری کائنات کا خالق بھی ہے، مالک بھی ہے، رازق بھی ہے، قابض بھی ہے، بے شمار انگنت لاتعداد درود و سلام دی برکھا امام الانبیاء خطیب الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تھی۔ عزیز بھائیوں، محترم دوستوں، بزرگوں، نہایت ہی قابل قدر، واجب الاحترام، پردہ نشین میری روحانی ماؤں بہنوں، اللہ سبحانہ و تعالی دی مقدس کتاب دے وچوں سورہ بقرہ دی ایک آیت مبارکہ نو تلاوت کیتا ہے۔ انسان دی فطرت ہے اور انسانی فطرت کے اندر ایک دعا بھی شامل ہے۔ دعا کرنا انسان دی فطرت ہے۔ ہر انسان اس بات نو پسند کرتا ہے کہ وہ کچھ منگے، کچھ سوال کرے، وہ دیاں مراداں پوریاں کیتیاں جان، وہ دے سوال پورے کیتے جان۔ اسی طرح یہ مقصد شریعت بھی ہے۔ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، الدعاء هو العبادہ، دعا ہی عبادت ہے۔ کوئی بھی اسلام دے اندر عبادت ایسی نہیں جدی اندر دعا نہ ہوئے۔ دعا ہر عبادت دے اندر ہے۔ انسان حج کرتا ہے وہ دے اندر بھی دعا ہے، انسان زکوٰۃ دیندا ہے وہ دے اندر بھی دعا ہے، انسان عمرہ کرتا ہے وہ دے اندر بھی دعا ہے، انسان صدقہ کرتا ہے وہ دے اندر بھی دعا ہے، انسان نماز پڑھتا ہے وہ دے اندر بھی دعا ہے۔ یعنی کوئی عبادت ایسی نہیں، قربانی دے اندر بھی دعا ہے، کوئی ایسی عبادت نہیں جدی اندر دعا نہ ہوئے۔ قرآن مجید فرقان حمید دے اندر اللہ رب العالمین نے دعا دی ترغیب بھی دیتی ہے اور دعا کرن دا حکم بھی دیتا ہے، اور نال یہ بھی دس دیتا کہ دعا صرف اور صرف اللہ رب العالمین دے کولوں ہی کرنی ہے۔ اللہ رب العالمین نے فرمایا کہ جڑا انسان اللہ رب العالمین تو علاوہ کسی ہور دے کولوں دعا کردا ہے وہ دنیا دا بدترین اور گمراہ ترین شخص ہے۔ قرآن مجید دے اندر جڑی میں ابتدا دے اندر آیت مبارکہ تلاوت کیتی ہے، فرمایا وَإِذَا سَأَلَكَ عِبَادِي أَنِّي فَإِنِّي قَرِيبٌ۔ اے میرے نبی صلی اللہ علیہ وسلم اعلان کر دیو جدو میرے بندے تواڈے کولوں میرے بارے سوال کرن، انی فانی قریب، انہاں نو دس دیو کہ میں بڑا ہی قریب ہاں۔ اجیب دعوت الداعی اذا دعان،
ਪੁਕਾਰਨ ਵਾਲਾ ਜਦੋਂ ਵੀ ਮੈਨੂੰ ਪੁਕਾਰਦਾ ਹੈ ਮੈਂ ਉਹਦੀ ਪੁਕਾਰ ਨੂੰ ਸੁਣਨਾ ਹਾਂ। ਇੱਥੋਂ ਤੱਕ ਅੱਲਾਹ ਰੱਬੁਲ ਆਲਮੀਨ ਨੇ ਇੱਕ ਅਲੱਗ ਚੀਜ਼ ਬਿਆਨ ਕੀਤੀ। ਅੱਗੇ ਆਇਤ ਮੁਬਾਰਕਾ ਦੇ ਦੂਸਰੇ ਹਿੱਸੇ ਦੇ ਅੰਦਰ ਅੱਲਾਹ ਨੇ ਅਲੱਗ ਚੀਜ਼ ਬਿਆਨ ਕੀਤੀ। ਇੱਥੋਂ ਤੱਕ ਅੱਲਾਹ ਨੇ ਫਰਮਾਇਆ ਕਿ ਪੁਕਾਰਨ ਵਾਲਾ ਜਦੋਂ ਵੀ ਜਦੋਂ ਮੈਨੂੰ ਪੁਕਾਰਦਾ ਹੈ ਮੈਂ ਉਹਦੀ ਪੁਕਾਰ ਨੂੰ ਸੁਣਨਾ, ਜਦੋਂ ਵੀ ਦੁਆ ਕਰਦਾ ਹੈ ਮੈਂ ਉਹਦੀ ਦੁਆ ਨੂੰ ਸੁਣਨਾ। ਇੱਥੋਂ ਤੱਕ ਸਿਰਫ ਸੁਣਨ ਦੇ ਅਲਫਾਜ਼ ਨੇ। ਅੱਲਾਹ ਰੱਬੁਲ ਆਲਮੀਨ ਨੇ ਅੱਗੇ ਕੀ ਫਰਮਾਇਆ, ਫਲ ਯਸਤਜੀਬੂ ਲੀ, ਜਦੋਂ ਉਹ ਮੇਰੇ ਅਹਿਕਾਮਾਤ ਨੂੰ ਕਬੂਲ ਕਰੇਗਾ, ਮੇਰੇ ਅਹਿਕਾਮਾਤ ਨੂੰ ਮੰਨੇਗਾ, ਵਲ ਯੁਮਿਨੂ ਬੀ, ਔਰ ਮੇਰੇ ਤੇ ਸਹੀ ਈਮਾਨ ਲੈ ਆਏਗਾ, ਲਅੱਲਹੁਮ ਯਰਸ਼ੁਦੂਨ। ਅੱਲਾਹ ਰੱਬੁਲ ਆਲਮੀਨ ਨੇ ਸ਼ਰਤ ਰੱਖ ਦਿੱਤੀ کہ میں پکارن والے دی پکار نو کدوں سننا، میں التجا کرن والے دی التجا نو کدوں سننا، گڑ گنان والے دی گڑ گڑاہٹ نو کدوں سننا، آنسو گران والے دی آنسوں نو کدوں مینا، فل یستجیبوا لی، جدوں میرے احکامات نو مندا ہے، ولیؤمنوا بی، اور میرے تے سچا ایمان رکھدا ہے۔ اللہ رب العالمین نے بڑی ہی پیاری بات فرمائی۔ دوسرے مقام تے اللہ رب العالمین نے فرمایا وقال ربکم ادعونی استجب لکم، کہ میں تہاڈی پکار نو سننا ہاں۔ فرمایا کہ تہاڈے پروردگار نے تانوں حکم دیتا ہے، تانوں کیا ہے، وقال ربکم ادعونی استجب لکم، مینوں پکارو میں تہاڈی پکار نو سننا ہاں، ضرور سننا ہاں۔ اور اللہ رب العالمین نے کی فرمایا ان الذین یستکبرون عن عبادتی سیدخلون جہنم داخرین۔ اللہ نے فرمایا کہ جڑے میری عبادت تو اراض کرتے ہیں، تکبر کرتے ہیں نا، سیدخلون جہنم داخرین، وہ لوگ جہنم دے اندر داخل ہوں گے۔ مقام غور ہے، اتھے میں یہ بات نو رکھاں گا، سال تو بعد ایک عید آندی، عید الفطر عید الاضحیٰ، دو عیداں سال دے اندر، مسلمانہ دے عظیم تہوار، اسلامی تہوار۔ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا عیدگاہ دے اندر پہنچن دا ایک سب تو بڑا مقصد دعا ہے۔ کتنے لوگ نے جڑے سلام پھیردیاں نال اٹھ کے چلے جاندے نے۔ اللہ نے فرمایا الذین یستکبرون عن عبادتی، جڑے لوگ دعا منگن تو تکبر کرتے ہیں، سیدخلون جہنم داخرین، وہ لوگ جہنم دا بالن بنن گے۔ کتنے لوگ نے جڑے بغیر دعا منگن تو اٹھ کے آ جاندے۔ میرے بھائی، عید صرف کپڑے پہنن دا نام نہیں، عید صرف جھکن دا نام نہیں، اللہ رب العزت دے کولوں دعا منگنا عید دا ایک اہم حصہ ہے۔ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ رب العالمین نے حکم دیتا کہ اے میرے نبی علیہ السلام اعلان کر دیو وقال ربکم ادعونی استجب لکم، مینوں پکارو میں تہاڈی پکار نو ضرور سناں گا۔ اور تیسرے مقام تے اللہ رب العالمین نے فرمایا ومن اضل ممن يدعو من دون اللہ من لا يستجیب له الى یوم القیامہ وهم عن دعائهم غافلون۔ بڑی پیاری بات اللہ رب العالمین نے فرمایا اس شخص دے نالوں بڑا گمراہ کون ہو سکتا ہے جڑا اللہ نو چھڑ کے انہاں لوگاں نو پکاردا ہے جڑے قیامت تک اودے سوال دا جواب ہی نہیں دے سکتے۔ اج کل مسلمان ڈھیریاں تے ڈگیا ہے، کوئی درختاں دے تھلے بیٹھا ہے، کوئی جناب آستانہ تے جاندا ہے، کوئی آستانیاں تے جاندا ہے، کوئی قبراں تے ڈگیا ہے، کوئی درختاں تے، کوئی ٹالیاں تھلے، کوئی نے جناب کنوں رب بنا لیا، کسی نے کنوں رب بنا لیا۔ اللہ رب العالمین نے فرمایا اس بندے نالوں ود کے گمراہ کوئی ہو ہی نہیں سکتا جڑا رب نو چھڑ کے غیر اللہ دے کول جائے اور انہاں دیاں قبراں تے بیٹھ کے، آستانیاں تے بیٹھ کے، انہاں نو مریاں نو بتاں دی شکل دے اندر لیٹیاں نو کھڑا کر کے انہاں نو پکار رہا ہے۔ فرمایا قیامت تک وہ سوال دا جواب نہیں دے سکتا۔ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ساری زندگی دیکھی،
نبی علیہ الصلوۃ والسلام نے جدوں بھی بھیک منگی ہے عرش والے رب دے کولوں منگی، اور نبی علیہ الصلوۃ والسلام دی سیرت طیبہ اٹھا کے دیکھو، آپ دی پوری سیرت طیبہ بہت بڑیاں دعاواں دا مجموعہ ہے۔ نبی نو جدوں بھی پریشانی آئی نبی علیہ الصلوۃ والسلام نے دعا کی تھی، آپ نو جدوں بھی خوشی ملی آپ نے دعا کی تھی۔ آقا علیہ الصلوۃ والسلام نے ہر حال دے اندر اللہ رب العزت دے کولوں منگیا ہے۔ جدو دعا دی شریعت دے اندر اینی اہمیت بیان کیتی گئی ہے، پھر او دے احکامات نو، او دی اہمیت نو، او دے مسائل نو، او دے آداب نو بھی جاننا بڑا ضروری ہے۔ کویت دے اندروں ایک رسالہ چھایا ہویا عربی دے اندر، او دی تحقیق دے مطابق اللہ رب العالمین دے بارے نا 3 نمایاں خصوصیات محققین نے نقل کیتیاں۔ نمایاں خصوصیات ویسے تے اللہ رب العزت دیاں ہے خصوصیات، رب العالمین نے کمی کوتاہی دی تے گنجائش ہی کوئی نہیں، رب ہے، لیکن 3 نمایاں خصوصیات اس رسالے دے اندر لکھیا کہ جانوراں تے پرندیاں درندیاں چرندیاں تو علاوہ انسان جڑیاں بولیاں بولتے ہیں نا دنیا دے اتے، پوری دنیا دے اتے 2964 بولیاں نے، 2964 اتنیاں بولیاں پوری دنیا دے اتے، طرح طرح دے لوگ، طرح طرح دے قبیلے، طرح طرح دے علاقے، انسان سمجھدا ہی نہیں انہاں چیزاں، وہ دی عقل تو باہر ہے۔ 2964 بولیاں جاندیاں نے، غور کرن دی بات ہے۔ اور انہاں 2964 بولیاں نو پیدا کرن والا کون ہے؟ اللہ۔ دنیا دے اتے کوئی ایسا شخص لے آ کے دکھاؤ جڑا صرف اور صرف 29 بولیاں تے عبور حاصل کرنے والا ہوئے، بمشکل 2 4 5 بس، وہ بھی جڑے علاقے جانا ان دی زبان سیکھ لے، یا جنہیں پیپر دینے نے کتاب پڑھ لی وہ دی زبان وقتی طور تے آ گئی رٹے دے طور تے۔ 2964 بولیاں اور طرح طرح دے اے لوگ، مختلف علاقے، مختلف برادریاں، مختلف بولیاں، انہاں ساریاں تے عبور کرنے والا کون ہے؟ اللہ رب العالمین۔ انہوں پکارنا چاہیے ہے۔ کائنات کے اندر کوئی ایسی سرکار نہیں جڑی صرف اور صرف باقی ساریاں نو چھڑ دو، جڑی صرف 29 بولیاں تے عبور حاصل کرنا نہیں ہو۔ بیک وقت ساری مخلوق کسے دے کولوں منگے تے کوئی جواب نہیں دے سکتا۔ بیک وقت ساری مخلوق، انسان بھی مل جان، جن بھی مل جان، درندے بھی مل جان، پرندے بھی مل جان، ہر مخلوق مل جائے، نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا بیک وقت عرش والے رب دے کولوں منگے تے اللہ عطا کرن تے قادر ہے۔ انسان دا عقیدہ کمزور ہو گیا، اللہ دی قسم انسان دی توحید کمزور ہو گئی۔ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، حدیث قدسی ہے، آپ نے فرمایا کالے رنگ دی چیونٹی ہوئے، رات دی تاریکی ہوئے، کالا سیاہ پہاڑ ہوئے، نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا او دے سائے دے اندر چیونٹی چردی بھی ہے نا، او دے قدمہ دی آٹھ بھی عرش والا رب سنندا ہے۔ انسان تینوں مینوں عطا نہ کرے گا، اے میرے اور تیرے عقل دی اور دین دی کمزوری ہے۔ سلیمان علیہ الصلوۃ والسلام دا واقعہ قرآن اندر موجود سورہ نمل، جا رہے نے چل دیا ایک چونٹیاں دی وادی دے اندر پہنچے، بارش دی دعا کرن واسطے جا رہے نے، ایک چونٹی انہاں تو پہلو ہی اللہ دے کولوں دعا کر رہی۔ انی باریکی اللہ رب العالمین نے قرآن اندر کیوں بیان کی؟ فَاعْتَبِرُوا يَا أُولِي الْأَبْصَارِ، اللہ نے فرمایا اے عقل رکھن والے واسطے عبرت ہے۔
چیونٹیاں دیاں گلاں، اللہ نے مچھراں دیاں باتاں، اللہ رب العزت نے درندیاں دیاں باتاں قرآن اندر اس واسطے بیان کیتیاں تاکہ میرے نبی دی امت سمجھ جائے۔ اس کیڑی نے جدو سلیمان علیہ السلام دا لشکر دیکھیا تے انہیں اپنی ساتھیاں نو کیا کہ اپنی بلاں دے اندر داخل ہو جاؤ، سلیمان علیہ السلام دا لشکر آ گیا ہے، یہ نہ ہوئے کہ انہوں نے پتہ نہ لگے تے لا علمی دے اندر تانوں کچل نہ دے۔ فتبسم ضاحکا، سلیمان علیہ السلام نے جدو کیڑی دی بات سنی نا تے مسکرا پے اور ساتھیاں نو لے کے پیچھے مڑے، اور ساتھیاں نے کیا سلیمان نبی دعا کرن واسطے آئے سا، کیا اللہ نے کیڑی دی دعا نو قبول کر لیا۔ ایک چھوٹا جا جانور ہے اور اللہ رب العزت دے کولو دعا کر رہا ہے، یہ کیویں ہو سکتا ہے کہ اشرف المخلوقات انسان ہوئے اور رب العالمین نے 4 قسمہ اٹھا کے انسان نو فرمایا لقد خلقنا الانسان فی احسن تقویم، کہ میں بندے نو بڑا خوبصورت بنایا ہے، خلقت بیدیا، میں انہوں اپنے ہاتھ دے نال پیدا کیتا ہے، یہ کیویں ہو سکتا ہے اشرف المخلوقات بنا کے انسان دی دعا نو رب رد کر دے۔ تیسری صورت اللہ رب العزت دی نمایاں خصوصیات وچوں کہ اللہ رب العالمین ہر ایک نو دے کے بھی غنی رہندا ہے، ہر ایک نو عطا کر کے بھی غنی رہندا ہے، پاویں ساری دنیا نو بیک وقت عطا کر دے اور عطا کر رہا ہے، امیراں نو بھی دے رہا ہے، رب غریباں نو بھی دے رہا ہے، اللہ درندیاں نو بھی دے رہا ہے، پرندیاں نو بھی دے رہا ہے، چرندیاں نو بھی دے رہا ہے، انہیں کدی جتایا نہیں۔ انسان کسی تے صدقہ کر کے 15 بندیاں نو دسدا ہے، رب عطا کر کے بھی غنی رہندا ہے، او دے خزانیاں چ کمی نہیں آندی۔ اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، حدیث قدسی ہے، اللہ رب العالمین نے فرمایا جن اور انسان اگلے اور پچھلے، اج تے ایک گھر دا فرد، ایک وقت سی ایک گھر دا فرد ہوندا سی اور 500-600 200-300 دی مزدوری تے پورا ٹبر پالدا سی، اج گھر دے جننے فرد نے سارے کماندے نے پوری پھر بھی نہیں پیندی۔ رب العالمین حدیث قدسی سارے جن اور انسان اگلے اور پچھلے ایک میدان کے اندر جمع ہو جان، نبی علیہ السلام نے فرمایا اللہ فرماندے نے الگ الگ مطالبہ کرن، الگ الگ ڈیمانڈ کرن، الگ الگ درخواست پیش کرن، الگ الگ میرے کو مطالبہ کرن، ہر بندے دا مطالبہ، ہر جن دا مطالبہ، ہر ایک دی ریکویسٹ، ہر دی التجا، ہر دی درخواست، ہر دی خواہش میں پوری کر دیا۔ نبی علیہ السلام نے فرمایا اللہ رب العالمین فرماندے نے ایک سوئی نو سمندر دے اندر ڈبویا جائے، اون دی چونج دے نال جنہ پانی لگدا ہے نا، اللہ فرماندے نے او دے نال سمندر دے پانی دے اندر کچھ کمی تے واقع ہوئی ہے نا، میں ساری مخلوق نو عطا کر دیاں، اگلیاں پچھلیاں نو عطا کر دیاں۔ اللہ فرماندے نے مینوں میری کبریائی دی قسم ہے میرے خزانے اندر انی بھی کمی نہیں آ رہی۔ یار پھر فرق تے میرے تیرے منگن اندر ہے نا، میرے تیرے عقیدے دی کمزوری ہے نا، فرق صرف اینا ہے اللہ جڑا دوست ہوئے پیارا ہوئے انہوں نیڑے بلا کے دیندا ہے، جڑا دشمن ہوئے رب انہوں محفل چو اٹھا کے دیندا ہے۔ شیطان نے بھی جدو رب نے دربار چو کڑ دیتا، جنت چو کڑ دیتا، انہیں بھی پکاریا رب العالمین نو پکاریا، انہوں پتا سی عرش والے رب تو علاوہ کوئی سنن والا کوئی۔ اصل دے وچ ساڑھے عقیدے دی کمزوری ہے میری سوچ، میں اپنی سوچ میں حرف آخر سمجھ لینا کہ میرا مطالبہ پورا کیوں نہیں ہویا، اور کئی لوگ ناجائز مطالبات اللہ رب العالمین دے سامنے رکھ دیں، ناجائز دعاواں مانگتے ہیں، غلط حرام کام دیاں حرام معاملات دیاں اللہ رب العزت دے کولوں دعاواں کرنیاں، اور کئی لوگ ایسے نے دعاواں کرتے ہیں اور دعاواں قبول نہ ہون تے رب دے گلے شکوے شروع کر دے نے۔ کئی لوگ ایسے ہگے نے نمازاں پڑھ پڑھ کے دعاواں قبول نہ ہون اس واسطے چھڑ دیندے نے اور کہندے نے کہ یار نمازاں پڑھ کے کی کرنا، ساڑیاں دعاواں تے رب قبول نہیں کردا۔ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے کی فرمایا؟ آپ نے فرمایا کہ انسان جو دعا کرتا ہے نا، مومن بندہ
یہ ہو ہی نہیں سکتا کہ مومن بندے کی دعا رد ہو جائے. عقیدہ بنا لو، یہ نظریہ اپنے ذہن کے اندر بٹھا لو. وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحى. نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا یہ ہو ہی نہیں سکتا کہ مومن بندے دی دعا رد ہوئے. کائنات دا امام کہہ رہا ہے جی بات کبھی جھوٹھی نہیں ہو سکتی. سارے عقیدے اندر کمزوری ہے. نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا جب انسان دعا کرتا ہے نا، تین پہلو نے دعا دے، یا تے فوراً قبول ہو جاندی، یا دنیا دے اندر زندگی دے اندر وہ اللہ وہ عوض دے اندر کوئی تکلیف دور کر دیتا ہے، کوئی مصیبت دور کر دیتا ہے. آپ نے نہیں جڑے لفظ اسی منگے نے وہ ہی ملنا. نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا وہ عوض دے اندر وہ کوئی رب بیماری دور کر دیتا ہے. مثال کے طور پہ بندہ جا رہا ہے، دعاؤں نے کوئی کیتی، یا اللہ مینو رزق دے، یا اللہ مینو کوئی جاب دے دے، یا اللہ میری اولاد فرما بردار بنا دے، کوئی بھی دعاؤں کرتا ہے، رستے جا رہا ہے، بالکل 100% خدشات نے ایکسیڈنٹ دے، رب نے اس حادثے تو انہوں بچا لیا، وہ مصیبت دور ہو گئی. لیکن وہ کہندا کہ نہیں میں تو دعا منگی قبول نہیں ہوئی. نبی علیہ السلام نے فرمایا کہ وہ عوض کے اندر رب وہ کوئی مصیبت دور کر دینا ہے دنیا کے اندر، وہ زندگی کے اندر. اور تیسرا آپ نے فرمایا کہ وہ دعا آخرت اندر ذخیرہ ہو جاتی ہے، رد نہیں ہوتی. تین صورتوں نے یا فوری قبول، یا کچھ دیر پا کے اللہ رب العزت وہ دعا دے عوض کے اندر وہ کوئی مصیبت دور کر دیتے. اور تیسری صورت کہ وہ دعا آخرت کے اندر رب ذخیرہ کر دیں نے. جب کل قیامت کا دن ہوئے گا، انسان اللہ دے حضور پیش ہوئے گا، نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا نیکیاں اندے سامنے وہ دعاواں پہاڑ بن کے کھڑیاں ہو جان گیاں. اللہ رب العالمین وہ بندہ کہے گا یا اللہ آ عمل تو میں کیتے ہی نہیں. اللہ کہے گا یہ تیریاں وہ دعاواں نے جڑیاں تو کہنا سے میریاں قبول نہیں ہوندیاں، آ ساریاں دعاواں میں قبول کر کے تیرے سامنے پہاڑ دی شکل چ کھڑیاں کر دیتیاں، رد نہیں ہوندی. یہ میرے اور تیرے منگن کے اندر فرق ہے. اور دعا دی قبولیت کے اندر کیونکہ دعا منگنی ہے رب دے کولوں، تے او رب سب دے نالوں زیادہ عزت والا، سب دے نالوں زیادہ وقار والا، سب دے نالوں زیادہ شان والا، سب دے نالوں زیادہ عظمت والا. وہ بھی کچھ مقام ہے، وہ بھی مقام ہے، وہ عظمت ہے. وہ ادب نو ملحوظ خاطر رکھ کے دعا کیتی جائے کہ میں عرش والے رب دے کولوں دعا کر رہا ہاں. وہ اندر میانہ روی، توازن اور اعتدال، ہر چیز دا حسن ہے. بطور خاص جدو انسان رب کولوں پکارے، بطور خاص جدو انسان رب نو پکارے، اللہ رب العزت دے کولوں دعا کرے، وہ اندر تیزی نہ ہوئے، وہ اندر تیزی نہ ہوئے، مطالبے دے اندر غلوب نہ ہوئے. غلوب تو مراد بڑھانا، چڑھانا، مقام تو گرانا، تو فعل ڈالنا، واسطے ڈالنا. اللہ رب العزت کے سامنے ایسیاں چیزاں نہ ہون. انبیاء نے نہ کسی دا پہلوں دا واسطہ پایا، نہ کسی دی بعد والی ہستی دا واسطہ پایا. وقال ربکم ادعونی استجب لکم. اللہ نے فرمایا مینوں بلاؤ میں تہاڈی پکار نو سنا گا. لیکن ویکھو کیسے دنیا دار صوفی قسم دے، جاہل قسم دے لوگ انہاں رب نو دنیا دے بادشاہاں دے نال ملا دیتا. انہاں کہا جی بادشاہ نو ملنا ہوئے وزیر دی ضرورت پیندی، کوٹھے تے چڑھنا ہوئے سیڑھی دی ضرورت پیندی، رب نو ملنا ہوئے تے واسطیاں دی لوڑ پیندی. نعوذ باللہ من ذالک. دنیا عرش والا رب انہاں دنیا دے بادشاہاں دے نال ملا دیتا ہے. اللہ رب العالمین نے فرمایا وقال ربکم ادعونی استجب لکم. مینوں پکارو میں تہاڈی پکار نو سنا گا، لیکن شرط یہ فلیستجیبوا لی ولیؤمنوا بی لعلہم یرشدون. اللہ رب العالمین نے فرمایا پکار ادو سنی جائے گی، دعا ادو سنی جائے گی جدو میرے احکامات نو منو گے. ولیؤمنوا میرے تے ایمان پختہ ہوئے گا، میں پھر تہاڈی پکار سنا گا. اللہ رب العالمین نے اس آیت مقدسہ دے اندر کی دسیا؟ لوگوں واسطے نہیں، لوگوں طفیل نہیں، کسے دا واسطہ نہیں، کسے دا طفیل نہیں، کسے امام دا واسطہ نہیں، کسے محدث دا واسطہ نہیں،
ضمیر روشن ہوئے اور تیرا نظریہ مبارک ہوئے، خالص عقیدہ توحید ہوئے، انشاءاللہ تعالی تیری زبان تو لفظ بعد جو ہون ادا ہون گے، عرش والا رب اس دعا نو شرف قبولیت نال نواز دے۔ پکارن دا ول ہونا چاہیے، زبان اندر تیزی نہ ہوئے، انسان دی دعا اندر میانہ روی ہوئے، اعتدال ہوئے۔ اج کل وینے نا آپ دعاواں کیویں منگیاں جاندیاں، عموماً فوتگیاں تے ویکھو نا کی بندا ہے، بڑے بڑے سلفی لوگ اتنے بیٹھے ہوندے نے ہاتھ چوک کے۔ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابی بیان کرتے نے اسی میت والے گھر کٹھا ہونا، دعا تے کٹھ ہی ہوندا ہے نا، پھوڑی تے کٹھ ہی ہوندا ہے نا۔ صحابہ کی کہندے نے اسی میت والے گھر کٹھا ہونا، کھانا اوتھے بیٹھنا اسی نوحہ شمار کرنے سا، اور نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا نوحہ کفر ہے۔ جڑا بندہ اتھے بیٹھ کے دعا کرتا ہے اجتماعی، اتھے پروگرام، اتھے جلسے، میت والے گھر دے اندر اجتماعی دعا، نبی علیہ الصلوۃ والسلام دی حدیث نو سامنے رکھیے تے ایک کفر ہے۔ اور پھر دعا بھی کیسی ہے؟ اے جی فاتحہ کرو جی، چلو جی۔ نبی علیہ الصلوۃ والسلام نے کی فرمایا؟ دعا دا ادب، دعا چ تیزی نہ ہوئے، دعا چ میانہ روی ہوئے، مکمل سکون ہوئے، اور اللہ رب العزت کو جدو منگنا ہے تو پھر حلال دا مطالبہ کرنا ہے، حرام دا نہیں، کم حلال دا ہوئے، جائز مطالبات اللہ رب العالمین دے کولو کرنے نہیں۔ اور دوسری صورت تواضع، انسان دا جڑا لہجہ ہے نا، انسان دے لہجے دے اندر شرمندگی ہوئے، انسان دے لہجے دے اندر ندامت ہوئے، انسان دے لہجے دے اندر بے بسی ہوئے، یا اللہ میں تا بے بس ہاں، یا اللہ تو ہی کرنا سارا کچھ۔ ایک محدث دا میں کل واقعہ پڑھتا پیا سا، وہ کہندے نے کہ میں اللہ رب العزت کو جدو بھی دعا کیتی ہے نا، میں کدی یہ نہیں سیکھیا افعل کذا اللہ آ کر دے۔ آپ مانگنے ہیں نا، یا اللہ مینوں بیٹا دے دے، یا اللہ مینوں بیٹی دے دے، اللہ میری فصل اچھی کر دے، اللہ مینوں جاب دے دے، اللہ میری سیلری بڑھ جائے۔ انسان دا ایک اپنا ضمیر، انسان دی ایک اپنی سوچ ہے، ہر بندہ اپنے اپنے طریقے نال دعا کرتا ہے۔ کیوں نہ کی کیا؟ وہ کہندے نے میں اللہ دے کولو جدو بھی منگیا نا، میں اے نہیں سی کہندا افعل کذا اللہ آ کر دے، میں کہنا سا یا اللہ میرا سارا معاملہ تیرے سامنے، اللہ جویں تیری مرضی اویں کر دے۔ کیسی بات ہے یار۔ اور کہندے نے مینوں زندگی چ شرمندہ نہیں ہونا پیا، مینوں زندگی چ ندامت کا سامنا نہیں کرنا پیا، اللہ رب العزت کولو انہاں لفظاں دے وچ مینوں اللہ نے سارا کچھ ہی دے چڑھیا۔ آپ پتہ منانے دھکے نال رب نو، تے جے رب نہ منے تے پھر اسی شکوے شروع کرنے ہاں۔ یعقوب علیہ الصلوۃ والسلام دا بیٹا گم ہویا سی، یوسف علیہ السلام، 40 سال یار، 40 سال منہ نال کہنے سوکھے نے، کسے کہانیاں تو اسی سنتے ہی رہنے ہیں، واقعات اسی سنتے ہی رہنے ہیں۔ یہ اندر ویکھو گہرائی کنی ہے، 40 سال نبی رو رو کے اکھاں تو نہ ہو گیا، وقت دا مبلغ، وقت دا پیغمبر، رو رو کے اکھاں دی بینائی چلی گئی، طبیعت اندر ذوف آ گیا، لک چک گیا، بیٹے دیاں جدائیاں دے اندر رو رو کے نبی دا کی حال ہو گیا۔ زندگی چ یہ نہیں کیا یا اللہ مینوں میرا پتر ہی ملا دے، نہیں کیا۔ اٹھاؤ قرآن، اٹھاؤ سورہ یوسف، اللہ رب العالمین نے بیان فرمایا۔ نبی یعقوب نے یہ نہیں کیا یا اللہ مینوں میرا بیٹا ملا دے، اللہ میری اکھاں بھی کمزور ہو گئی نے، اللہ میری اکھاں دی بینائی چلی گئی ہے، بیٹے دیاں جدائیاں رو رو کے، اللہ میرا پیار اندے نال بڑا سی، اللہ میری محبت بڑی سی، اللہ میں تیرے کولو دعا کرنا اللہ مینوں میرا بیٹا ملا دے، نہیں آکھیا۔ اور دیکھو ادب دا تقاضا، اللہ رب العزت کولو ایسی دعا کیتی جہدے اندر سارا کچھ ہی آ گیا، ایسی دعا کریے۔ اے اللہ رب العالمین دے ادب دا تقاضا جے۔ تے کی کہندے نے انما اشکو بثی وحزنی الی اللہ، اللہ رب العزت کولو دعا کردے نے عرشاں والے ربا میریاں ساریاں پریشانیاں دیاں داستاناں تو ہی جاننا ہے، اللہ میریاں ساریاں پریشانیاں تو ہی جاننا ہے، اللہ جن نے میرے تے
गम आए ने अल्लाह जिन्नियां परेशानियां आईयां ने अल्लाह सारियां तू ही जानना है। अल्लाह रब्बुल आलमीन दी कसम उठा के कहना नबियां दियां जिन्नियां भी दुआवां ने रब्बा ना तो शुरू हुंदियां जे अल्लाह रब्बुल इज्जत दे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया और रब्बाना दे लफ्ज़ दे अंदर बड़ियां ही हिकमतां रखियां। अल्लाह रब्बुल आलमीन ने रब्बाना ए अल्लाह तू साडी कदम कदम ते रहनुमाई करने वाला है। अल्लाह साडी पैदाइश तो लेके अल्लाह दर्जा कमाल तक अल्लाह हर लम्हे दे अंदर अल्लाह हर घड़ी दे अंदर अल्लाह तू साड़ियां हिफाजत करने वाला अल्लाह कदम कदम ते रहनुमाइयां करने वाला ओनू रब कहंदे जे। ते अल्लाह दे नबी यकूब अलैहिस्सलातु वस्सलाम अल्लाह रब्बुल इज्जत के सामने इल्तजामा करते ने पे आंदे ने अल्लाह ए अरशां वाले रब्बा इन्नमा अश्कू बस्सी व हुज़नी इलल्लाह। अल्लाह मेरियां परेशानियां दियां दास्ताना तेरे सामने ने। अल्लाह दुल जलाल दी कसम है नबी याकूब ने कैसा सवाल किया अल्लाह रब्बुल इज्जत दे अदब नू मलहूदे खातर रखिया ते सारा कुछ ही मंग लिया है ना। अल्लाह रब्बुल इज्जत ने बेटा भी अता करता अल्लाह ने बिनाइयां भी वापस लुटातियां। अल्लाह रब्बुल आलमीन ने अजीज़े मिस्र दे नाल मुलाकातां भी करा चढ़ियां ने तख्ते भी बिठा दिता। अल्लाह ने ख्वाब नू भी सच्चा कर दिता। अल्लाह रब्बुल आलमीन दे सामने अल्लाह रब्बुल आलमीन दे सामने एक होर दुआ मैं तुहाडे सामने पेश करना। आदम अलैहिस्सलातु वस्सलाम नू अल्लाह ने जन्नत चो कढिया है ना कई साल बीत गए रोंदियां धोंदियां कई साल बीत गए अल्लाह दे सामने गिला नहीं कीता अल्लाह दे सामने शिकवा नहीं कीता। अज दुआवां कबूल ना होन अपने गुनाहां दा मलबा अल्लाह रब्बुल आलमीन ते सट देने आ। अल्लाह रब्बुल आलमीन साड़ियां दुआवां कबूल नहीं करदा। अल्लाह रब्बुल आलमीन साड़ियां नमाज़ां कबूल नहीं करदा। अल्लाह रब्बुल आलमीन मैनू रिज़्क अता नहीं करदा। मैं दिहाड़ियां करदा फिरना मैं मजदूरियां करदा फिरना मेरियां बेटियां दियां शादियां नहीं हुंदियां पता नहीं की मामला बन गया है रब नाराज हो गया है। ना मेरे भाई गिले शिकवे रब दे ना करया कर। अल्लाह दे नबी अल्लाह दे पैगंबर आदम अलैहिस्सलातु वस्सलाम नू अल्लाह ने जमीन ते भेज दिता ना जन्नत चो कड़ दिता है ना फरमानियां कर लिया ने ते दुआ मंगते ने रब्बाना ज़लमना अनफुसना व इल्लम तगफिर लना व तरहमना लनकूनन्ना मिनल खासिरीन। देखो वक़्त दे पैगंबर ने अबुल बशर ने अल्लाह रब्बुल इज्जत ने सारे दुनिया नो सारी दुनिया नो दी औलाद बनाया आदम नु बाप बनाया ते दुआ की करते ने रब्बाना। अल्लाह रब्बुल इज्जत दी रबूबियत नु नहीं भूलना चाहिए। अल्लाह रब्बुल इज्जत दे वकार नु मुकद्दम रखिया करो। अल्लाह रब्बुल इज्जत दी अजमत नु मुकद्दम रखिया करो। अल्लाह रब्बुल इज्जत दी शोहरत नु मुकद्दम रखिया करो ओदी अजमत नु मुकद्दम रखिया करो। ते कहंदे ने रब्बाना ऐ साडे रब अल्लाह रब तू ही है अल्लाह ते तू रहनुमाइयां ते कीतियां सन अल्लाह तू ते किया सी वला तकरब हादिही शजरता ऐ आदम इस दरख्त दे करीब नहीं जाना। अल्लाह तू साडा रब है अल्लाह साडियां रहनुमाइयां ते तू कीतियां सन लेकिन रब्बाना ज़लमना अनफुसना अल्लाह इसके बावजूद अपनी जाना ते जुल्म कर बैठे हैं अल्लाह गुनाह कर बैठे हैं अल्लाह फल खा लिया है अल्लाह जन्नत चो कड़ दिता गया अल्लाह इहदे अंदर तेरा कसूर नहीं। रब्बाना ज़लमना अनफुसना अल्लाह कसूर साडा ही है कसूर अल्लाह रब्बुल इज्जत दा ना गिनिया करो। अल्लाह दुआवां कबूल नहीं करदा अल्लाह इंज दा है नऊज़ बिल्लाहि मिन ज़ालिक। अल्लाह ने पता नहीं कदों सुनिया ने अल्लाह ने कदों सुनिया ने अल्लाह दे पता नहीं साड़ियां सुनता ही कोई नहीं इंज दे गिले शिकवे ना करया करंदे ने। रब्बाना ज़लमना अनफुसना अल्लाह अपनी जाना ते जुल्म कर लिया है व इल्लम तगफिर लना ते कहंदे कि ने अल्लाह अगर तू सानू माफ ना किया अल्लाह तेरी माफ़ी तो बगैर चारा भी कोई नहीं अल्लाह तेरी माफ़ी तो बगैर गुजारा भी कोई नहीं। अल्लाह अगर तू माफ ना किया अल्लाह कोई माफ करने वाला कोई नहीं। अल्लाह रब्बाना गफिर लना रब्बाना ज़लमना अनफुसना व इल्लम तगफिर लना व तरहमना लनकूनन्ना मिनल खासिरीन। ते कहते कि नहीं अल्लाह अगर तू माफ ना किया असी खसारा
چ ہو جاؤں گے۔ اج میں دعا منگنا قبول نہیں ہوندی، اج تو دعا منگنا ہی قبول نہیں ہوندی۔ اللہ دی قسم ساڈے عقیدے اندر کمزوریاں آ گئیاں، ساڈے ایمان اندر کمزوریاں آ گئیاں، اسی کہنے ہو گئی تے ٹھیک ہے، چلو کوئی گل نہیں، ویکھی دیکھی جائے گی۔ لیکن اللہ دے پیغمبر آدم کی کہندے نے وَإِن لَّمْ تَغْفِرْ لَنَا وَتَرْحَمْنَا لَنَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ۔ اللہ معافیاں تو بغیر گزارا بھی کوئی نہیں، اللہ تو معاف نہ کرے تے چارہ بھی کوئی نہیں، اللہ تو رحم نہ کیتا نا اسی خسارہ پان والیاں جو ہو جاواں گے۔ وقت دا پیغمبری ساری مخلوق دا باپی اللہ دے کولو رو رو کے دعاواں کردا پیا ہے۔ ایک ہور نبیو نام اللہ رب العزت دے پاک پیغمبر ابراہیم خلیل اللہ علیہ السلام چل دینے پہ ہجرت کر کے جان لگے نے، کوئی منزل بھی کوئی نہیں، کوئی مقام بھی کوئی نہیں، باپ نے کروں کڑ دیتا ہے تے اللہ رب العالمین دا قرآن کہندا ہے انی ذاہب الی ربی سیہدین، میں اپنے پروردگار دی خاطر جا رہے ہاں، میں اپنے رب دی طرف جا رہے ہاں، او دے حکم دے نال جا رہے ہاں، میرا رب ضرور میری رہنمائی کرے گا۔ اللہ رب العالمین دا قرآن کہندا ہے تے کی کہندے نے الذی خلقنی فہو یہدین، جن نے مینوں پیدا کیتا ہے وہی میری رہنمائی کردا ہے، والذی هو یطعمنی ویسقین، او ہوئی رب ہے جڑا مینوں کھلاندا بھی ہے، جڑا مینوں پلاندا بھی ہے۔ وَإِذَا مَرِضْتُ فَهُوَ يَشْفِينَ، جدوں میں بیمار ہو جانا مینوں شفاواں عطا کردا ہے، حالانکہ بیماریاں بھی اللہ لاندا جے، شفاواں بھی رب دیندا جے، لیکن قصور اپنا وَإِذَا مَرِضْتُ، مرض دی نسبت اللہ رب العالمین وال نہیں کیتی۔ اللہ جدوں تو بیمار کر دینا ہے شفاواں بھی تو دینا ہے، نہ میرے بھائی، بلکہ کہندے نے وَإِذَا مَرِضْتُ فَهُوَ يَشْفِينَ، اللہ جدوں میں بیمار ہو جانا اللہ شفاواں بھی تو عطا کرنا ہے۔ وَالَّذِي يُمِيتُنِي ثُمَّ يُحْيِينَ، او میرا رب جڑا ہے او مینوں زندگی بھی دیندا ہے، مینوں موت بھی دے گا۔ وَالَّذِي أَطْعَمَهُ أَن يَغْفِرَ لِي خَطِيئَتِي يَوْمَ الدِّينِ، میں تے اس رب دی طرف جا رہے ہاں جڑا رب کل قیامت والے دن میریاں خطاواں معاف کر دے گا۔ دیکھو نا کتنا ادب عرشاں والے رب دا کیتا، آپا کہنے آتا روح ہے ہی جنتی ہے، نعوذ باللہ من ذالک۔ اللہ دے نبی نے فرمایا کسے دا ظاہر وے کے انہوں جنتی نہ کہو، کسے دا ظاہر وے کے انہوں جہنمی نہ کہو۔ کوئی تسبیحاں گڑن والا ہوئے، کوئی سجدے کرن والا ہوئے، متھے تے محراب بن جان، او تے جناب گوڑیاں گٹیاں تے نشان پہ جان، نبی نے فرمایا کدی بھی انہوں جنتی نہ کہو۔ اللہ دی رحمت تو اچھی امید رکھو، اللہ تینوں جنت دے گا۔ اللہ کو دعا کرنے ہاں اللہ تینوں جنت عطا کر دے، اور لیکن کسے بندے دیاں نافرمانیاں ویکھ کے او دا جناب کوئی او زانی ہوئے، او شرابی ہوئے، او تہاڈے سامنے گناہ کردا ہوئے، او جوا کھیلدا ہوئے، اے نہ آکھو جہنمی ہے۔ ہو سکتا ہے رب انہوں توبہ دی توفیق دے دے وے تے تیرے اے مسلسل فتویاں دی وجہ تو اگلا بندہ گناہ ہی نہ چھڑے۔ میرے نبی نے فرمایا ظاہر وے کے جہنمی نہ کہو، ظاہر وے کے باطن، ظاہر وے کے انہوں جہنمی نہ کہو، ظاہر وے کے انہوں جنتی نہ کہو۔ تے اللہ دے نبی خلیل اللہ علیہ السلام کی کہندے نے میں اللہ رب العزت دے کولو جدو فوت ہو کے جاواں گا مینوں امید ہے اللہ میرے گناہ معاف کر دے گا۔ اے نہیں کیا اللہ مینوں ضرور ضرور معاف کر دے گا، کیونکہ میں نبی ہاں نا، نبوت دا دعویٰ کیتا ہے اور جناب جگہ جگہ تے تبلیغ کیتی ہے، میں تے نبی ہاں، میں تے جنت جانا ہی جانا ہے، میرے تے گناہ معاف ہو ہی جانے نے۔ نہیں، اے لفظ نہیں کہ بلکہ کہ اللہ رب العزت دے کولو امید ہے اللہ قیامت والے دن میرے گناہاں نو بھی معاف کر دے گا، اللہ میرے گناہاں نو معاف کرے گا۔ انج دعا کریا کر اللہ مینوں امید ہے قیامت والے دن تم ہی میرے گناہاں نو معاف کر دے گا۔ اے نہ کیا کر میں تے جنتی ہاں، فلانا جنتی ہے، فلانا جنتی ہے۔ اللہ رب العزت دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا او دعا کریا کر، دعا دے نال تیرا دل پگھل جائے، تیرا دردناک انداز بن جائے، تیرے لبو لہجے دے اندر بے بسی ہوئے اللہ میں تے تیرے سامنے بے
पासा, अल्लाह बेकासा, अल्लाह तू ते आलमुल गैब है, अल्लाह तू ते दिलों दे पेट जानन वाला है, अल्लाह तू फ़आलुल लिमा युरीद है, अल्लाह तू अल्लाह अला कुल्ली शैइन कदीर है, अल्लाह तू सब कुछ जानना है, अल्लाह मेरी परेशानियां तू जानना है, अल्लाह मेरा जाहिर तू जानना है, अल्लाह मेरा बातन तू जानना है। इंज दियां दुआवां करया कर, रब दे सामने अल्लाह रब्बुल इज्जत नू हुक्म ना दिया कर, ओदे सामने इल्तिजामा रखिया कर। क्यों? अल्लाह रब्बुल इज्जत दे पाक पैगंबर एक होर अल्लाह दा नबी हो, वक़्त दा पैगंबर ही ना, अल्लाह दे नबी मूसा अलैहिस्सलातु वस्सलाम 8 साल 8 दिन मुसलसल सफर करते ने, पैदल सफर 8 दिन की मुसाफत। यार गौर करिए, इतों किसी को कसूर ही जाना पै जाए, फाटक तक ही जाना पै जाए पैदल, तो की हालात ने, इन्नी गर्मी होई। तो अल्लाह का नबी 8 दिन की मुसाफत मुसलसल पैदल चलता चलता ना मदीन शहर च पहुँचे। तो यकीनन 8 दिन का सफ़र बड़ा सफ़र है। पैरों के उत्ते छाले बन गए जनाब, बुरे हाल के बौंके दिहाड़े। उत्थे जाके एक जगह पर बैठ गए, वेख्या 2 लड़कियां आईयां, बकरियां चरांदियां चरांदियां, किस्सा बहुत लंबा है, मैं निहायत ही मुख्तसर कर लगा। उन्हां दियां बकरियां नूं पानी पिलाया, तो एक साइड ते खड़े होकर ना अल्लाह के कोलों एक दुआ की, और ये दुआ बड़ी जामे दुआ है। अल्लाह रब्बुल आलमीन ने सूरह कसस के अंदर ना ये दुआ बयान की है, कहते ने रब्बी इन्नी लिमा अनज़लता इलैया बिन खैरिन फ़क़ीर। अल्लाह जो भी तेरी तरफों भलाई आएगी, अल्लाह मैं ओदा मोहताज हाँ। अल्लाह जो भी तेरी तरफों भलाई आएगी, अल्लाह जड़ी भी तू खैर नाज़िल करेगा, मैं अल्लाह उनका फकीर हाँ। ये नहीं आखिया, देखो ना दर्द कितना है। और अल्लाह रब्बुल इज्जत के सामने अदब दे नाल, अल्लाह रब्बुल इज्जत के सामने इल्तिजा कर देने पे, रिक्वेस्ट कर देने पे, रब्बी इन्नी लिमा अनज़लता इलैया मिन खैरिन फ़क़ीर। वक़्त दा पैगंबर है ते अपने आप नू फकीर कह रहा है, वक़्त दा पैगंबर है ते आपां कलगियां उचियां होण, काटन नू वट नहीं पैना चाहिए, लट्ठे नू वट नहीं पैना चाहिए, पसीना नहीं आवना चाहिए, पखा चढ़ता होए, AC चढ़ता होए, फिर दुआ मंगन का मजा आता है। ते अल्लाह का नबी है, वक़्त का पैगंबर है। मूसा नबी की कह रहा है, रब्बी इन्नी लिमा अनज़लता इलैया मिन खैरिन फ़क़ीर। 8 दिन अल्लाह टुर टुर के बेबस हो चुके हैं। ये नहीं आखिया अल्लाह तेरे दीन वास्ते हिजरत करके आया, ये नहीं आखिया अल्लाह भुख बड़ी लगी है, ये नहीं आखिया अल्लाह प्यास बड़ी लगी है, ये नहीं आखिया अल्लाह 8 दिन गुजर गए ने, अल्लाह लत्तां दे अंदर जान नहीं रह गई, अल्लाह जिस्म दे अंदर जान नहीं रह गई, अल्लाह वजूद दे अंदर जान नहीं रह गई। अल्लाह तेरे दीन वास्ते वेला कित्थों चलिया, अल्लाह धक्के खांदा खांदा मदीन शहर दे अंदर पहुंच गया। अल्लाह हुण ते कुछ खुआ दे, अल्लाह हुण ते कुछ पिया दे, अल्लाह मैं की करना है तेरी तौहीद नूं, मैं इन्नियां मारा खा लिया, इन्ना मैं जलील हो गया। ना ना मेरे भाई, कोई गिला नहीं, कोई शिकवा नहीं। ते कहंदे ने क़ाला रब्बी इन्नी लिमा अनज़लता इलैया, रब्बी इन्नी लिमा अनज़लता इलैया मिन खैरिन फ़क़ीर। अल्लाह मेरे वाले जो भी भलाई देवेगा, अल्लाह जो भी खैर मैनू अता करेगा, अल्लाह मैं ओदा मोहताज हाँ, अल्लाह मैं ते तेरे दर दा फकीर हाँ। इंज दियां दुआवां मंगिया करिए। अल्लाह असी तो फकीर हाँ, अल्लाह तू गनी है, अल्लाह असी सारी जिंदगी तेरे ही मोहताज रहना। अल्लाह तू गनी है, तेरी पूरी मखलूक तेरी मोहताज है। ये कुछ दुआ दे अदाब और तकादे ने जिहड़े साडे अंदर कोई नहीं। असी दुआ करने असी रब नूं हुक्म देने। अजकल लोग नाउज़ बिल्लाहि मिन ज़ालिक इंज समझते हैं जिवें असी रब ते रब लगे हैं। अल्लाह रब्बुल इज़्ज़त दे कोलों दुआ करिए, ਉਹਦੇ अंदर तवाज़ो होए, ਉਹਦੇ अंदर इतदाल होए, ਉਹਦੇ अंदर मियाना रवी होए, और दुआ शिरक तो पाक होए। नबियां दियां दुआवां वेख लो, किसी नबी ने किसी की ज़ात का वसीला नहीं पाया, किसी पैगंबर ने किसी पैगंबर का वसीला नहीं पाया, किसी फौज शुदगान का वसीला नहीं पाया, किसी जिंदा का वसीला नहीं पाया, किसी मरे का वसीला नहीं पाया। नबियां ने डायरैक्ट मंगया है तो रब कोलों मंगया है।
اس واسطے میرے بھائی سب تو بڑی رکاوٹ اتنے بھی فتنے اٹھ رہے ہیں نا، ایک سب تو ایک بڑا فتنہ یہ بھی ہے کہ ساڑیاں دعاواں اندر توحید نہیں رہی، اسی دعاواں اندر وسیلے بنا لینے، فلاں دے توفیل فلاں دے صدقے سارا کچھ ہو جاتا ہے، لیکن انبیاء دیاں دعاواں دے اندروں توحید ملتی ہے، انبیاء دیاں دعاواں چ توحید ٹپکدی ہے، تا اللہ رب العالمین نے انہاں دیاں دعاواں قبول کیتیاں سن۔ اللہ رب العزت دی کولوں دعا ہے وہ سنیا سنایا ہے، اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ آخر دعوانا الحمدللہ رب العالمین۔